جی السلام علیکم، میں تہاڈا اپنا پنجابی شاعر ساجد علی واصف آف فیصل آباد توں اپنے کجھ یاراں دوستاں دے نال محفل پروگرام کیتا ہے۔ اوہ ایہناں دیاں محبتاں نیں، اوہ ایہناں دی ڈھیر ساریاں چاہت ہے جنہاں نے سانوں اپنے کول بلایا ہے۔ اسیں ایہناں دے کول پہنچے آں۔ ایہناں دی اعلیٰ ظرفی ہے، ایہناں دی محبتاں دے بے بہا ممنون آں۔ ایہناں دی سلامتی رہوے اور ساڈا انشاءاللہ تعالیٰ شوق وی بلند رہوے۔ تسیں اسیں اک دوسرے دے نال رہیے۔ تے جناب، کجھ عرصے توں ساڈی تمنا ہے بھئی اک ویڈیو ہو جاوے، کوئی دو چار دوہڑے ہو جاون، کجھ استاداں دے کلام ہو جاون، تے باقی اسیں تہاڈے نال آں۔ زندگی رہی تے انشاءاللہ تعالیٰ ملدے رہواں گے۔ ساڈا جناب یوٹیوب چینل ہے جناب سوچاں دا شہر، مہر غلام حسن درد۔ جناب جتھے تہانوں جناب ملے، جتھے تہانوں جناب ویکھو، جناب دوستاں دے شکریہ جناب، ریکویسٹ ہے، اوہنوں سبسکرائب وی کرو، لائک we کرو اور شیئر we کرو۔ جناب دی محبتاں دے بیل دا بٹن دبانا نہیں بھولنا۔ جی بالکل، بیل والا بٹن وی دبانا نہیں بھولنا۔ جناب میرے قابل احترام جناب استاد محترم، میرے مائی باپ نیاز احمد نیاز، اڈا 12 میل آف کبیر والا، ضلع خانیوال، جناب دے محبتاں دے بے بہا شکر گزار آں۔ جناب دی نذر اک دوہڑا استاد نیاز احمد نیاز دا پیش کر رہیا آں کہ تیرے نال پریت جہان توں وکھری اے، میرے بچپن لا دا پیار اے۔ تیتھوں وکھریاں ہو کے نہیں نبھدی، میرے دل دا چین قرار اے۔ جیویں دل کردا ای اونجے آ رزما، میری زندگی دا مختار اے۔ اکو توں تاں کل کائنات وچوں مجبور نیاز دا پیار اے۔ مجبور نیاز دا پیار اے یار۔ جی، صفدر مول صاحب۔ ایہہ استاد محترم نیاز احمد نیاز صاحب دا اک دوہڑا پیش کرنا کہ اے دل وی تیرا تے ساہ وی تیرے، میرے کول تاں ایہو کجھ مول اے۔ واہ واہ۔ دھوکھا سنگت آلی جا تے نہیں کرنا، میرا بالکل سجن اصول اے۔ تے استاد جی، رہی زندگی جیہڑی رب سائیں دتی اے، تیرے باجھ نیاز فضول اے۔ تیتھوں نکھڑ کے دلبر جیون نالوں مینوں بالکل موت قبول۔ مینوں بالکل موت قبول اے۔ واہ واہ۔ ایہہ جناب ساڈے بھائی جناب صفدر مول، چک نمبر 412، تحصیل تاندلیانوالہ۔ جناب اس توں بعد جناب ساڈی تاندلیانوالہ دی مشہور جانی پہچانی آواز جناب مہر غلام محمد درد صاحب جناب ارشاد فرماون۔ جی میں تہاڈا اپنا دوست بھائی مہر غلام حسن، مشہور آواز مہر غلام حسن، شاعر ہے منور یاسر آف رنگ پوری، اوہناں دا شعر ہے، کہندے نیں کہ کجی راہن دے یاسر سنگت دی ڈھیری، جے ایہنوں تول پئے بدنام ہوسیں۔ اساں بھرے ہوئے جام ہاں درداں دے، جتھے ڈول پئے بدنام ہوسیں۔ اور جداں شہر اچ تیریاں ظلماں دے وج ڈھول پئے بدنام ہوسیں۔ ساڈی چپ اچ چپ کائنات دی اے، جے اساں بول پئے بدنام ہوسیں۔ کمال۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ جناب محمد اعظم مول، چک نمبر 412، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد۔ جناب نوں حکم ہے، جناب ارشاد فرماون۔ ہن اکھیں اگوں منظر نہیں ہٹدے، تینوں غیر دے سنگ اساں ویکھ لیا اے۔ تے غدار سنگت دا لکھ واری، ودا معافیاں منگ اساں ویکھ لیا اے۔ تے جیویں توں کڑکائی اے رڑیاں تے اعتبار دی ونگ اساں ویکھ لیا اے۔ سانوں یاسر ہجر دا رنگ پور ٹھیک اے، تیرے پیار دا جنگ اساں ویکھ لیا اے۔ واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تیرے پیار دا جنگ اساں ویکھ لیا اے۔ ایہہ ہے ساڈی عبادت، ساڈی عقیدت۔ اس توں بعد جناب ساڈے بھائیاں دی فرمائش ہے دو چار دوہڑیاں دی، انشاءاللہ ضرور پوری کرساں اسیں۔ جناب محمد فیاض صاحب، اس توں بعد جناب محمد بابر صاحب، چک نمبر 412، ایہناں دی محبتاں دے طلبگار۔ تے روز دے روسیاں جند کڈھ لئی، ہن کر چا نیت نوں صاف اے۔ واہ، واہ، واہ۔ بن جرموں سجن نوں سٹ گھتنا، ہوندا سنگت دے یار خلاف اے۔ تے میرے نال توں بے شک نہ بولیں، کر غلطیاں دا اعتراف اے۔ اج واصف آپ سدیندا ای، پچھے کون کریسی معاف اے۔ واہ، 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 واہ۔ جناب دی محبتاں دا۔